گل کرنی پیندی ہے، مدینے دے تاجدار دی گل کرنی پیندی ہے۔ بابا جی رحمت اللہ تعالی علیہ آپ جدو حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے مزار پاک تے گئے نا، سنیا ہوئے گا تسی کلپاں دے اندر، لیکن وہ تے سنے ہیں تے جدو بابا جی گئے اسی اوزوں بھی ویکھیا تے جدو آئے اوزوں بھی ویکھیا، تسی سنیا تے اسی ویکھیا۔ لیکن یاد رکھے جی میں گل تھوڑی جی گل کر کے میں اگے لے کے جانا چاہنا اپنا گفتگو۔ بابا جی فرماندے نے بھئی اس ٹائم معاملات ہور سن، ایک دور آیا سی پرویز مشرف دا، ہاں جی پرویز مشرف دا 2006 یا اس کو قبل جو بھی معاملات نے بابا جی وہ بھی گرفتار کیتا ہوئے، تفصیل لمبی ہے کیوں گرفتار ہوئے، کس معاملے چوئے، کون معاملات عرفان شاہ مشہدی سارے بابا جی ساڈے اس ویلے دے معاملات سن، ہن دا تے معاملہ میں بیان ہی نہیں کردا، ادوں دا معاملہ سی۔ بہرحال آپ فرماندے نے کہ جدوں میں حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے مزار تے گیا نا تے اوتھے تلواراں پئیاں سن جڑیاں آپ اینج چلاندے رہے، کلائی ہوندی ہے نا، ویکھدے پئے ہو اجے تو مڑے کھیڈدے کھوڈدے انہاں نوں پتہ ہوندا کلائی کیویں گھومنی ہے، سانوں ساڈے ورگیاں نوں کی پتہ کی کرنا ہے، ہاں جی پاویں اینج کریے تے ساڈا اگلے دن درد نکلدے، اوہی چلا سکدے نے جنہاں دا جناب طریقہ توجہ رکھیا جے۔ بابا جی فرماندے نے کہ ایک تلوار حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ دے صحابی ایک تلوار دا وزن اینا کہ اینج دوویں گٹاں نال اینج پھڑ کے نا اینج گھمائی جائے نا، آپ فرماندے نے میرے جیا جنا دوواں ہتھاں نہیں سی گھماندا، واہ خالد بن ولید تیری طاقت تو قربان جاواں، ایک ہاتھ نال ہی اینج گھماندے سن، اتنا وزن تلوار دا سی۔ آپ فرماندے نے کہ میں پاکستان چو گیا سا تو میں ایک دعا کی تھی، عرض کی تھی حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے مزار دے نال اپنا موڈا لایا، اپنا جسم لایا تے انج رگڑیا، رگڑن دی وجہ کی، رگڑن دی جسم نو نال لا کے رگڑن دی وجہ کی تے آپ عرض کردے نے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے دربار تے آپ دے مزار تے کھلو کے جسم نو نال لا کے عرض کردے نے کہ اے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سرکار سونا جیڑی بہادری، جیڑی طاقت، جیڑا عشق، جیڑی بہادری توانو اللہ دے پیارے محبوب دی بارگاہ چو ملی ہے نا، او دا حصہ تے مینوں عطا کر دیو۔ ساڈے ملک وچ تے ممبر تے بیٹھ کے بھی حق بیانی نہیں ہوندی تے لتاں کمدیاں نے تے سونیا جے تھوڑا جا حصہ دے دے گا نا تے پاکستان دے وچ جا کے خادم رضوی اپنی بہادری دکھائے گا کہ میں اپنا حصہ نہیں لے کے آیا، خالد بن ولید دے مزار تو لے کے آیا۔ چوکے بھائی اللہ اکبر، ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ، قافلہ ہوگا رواں قافلائے، یہ تو طیبہ کی محبت کا اثر ہے ورنہ کون روتا ہے لپٹ کر درو دیوار کے ساتھ، اے مظہر ہم بھی سنیں گے کنات رنگین گر ملاقات ہو جائے شاعر دربار کے ساتھ۔ قسم خدا نبی نال پیار کرو، اپنے آقا و مولا نال پیار کسی کرے آجے۔